باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا عرضنا الامانۃ علی السماوات والارض والجبال فابین ان یحملنها واشفقن منها وحملها الانسان انه کان ظلوما جہولا۔ اللہ پاک نے ایک دفعہ الحمد شریف دا نذرانہ بارگاہ رب العزت دے پیش کر کے حضور صلی اللہ علیہ وسلم دے بارگاہ اقدس وچ ہدیہ درود و سلام پیش کرو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب العالمین الرحمن الرحیم مالک یوم اللہ پاک نے ارشاد فرمایا انا عرضنا الامانۃ، اساں پیش کیتی اے امانت علی السماوات آسماناں تے والارض زمین تے والجبال اور پہاڑاں دے سامنے فابین ان یحملنها، تو انہوں نے اس امانت دے اٹھان تو انکار کر دیتا۔ واشفقن منها، اور وہ ڈر گئے۔ وحملها الانسان، اور اٹھا لیا اس نو انسان نے۔ انہ کان ظلوما جہولا، بے شک کہ بہت ظالم بھی ہے اور بڑا جاہل بھی ہے۔ اے قرآن پاک دی آیت کریمہ اللہ دی ذات پاک نے فرمایا کہ میں ایک امانت نو پیش کیتا، آسماناں دی رفعت اور بلندی، انہاں دی وسعت، کہ جتھے جتھے اللہ دی ذات پاک دی زمین دا ٹکڑا ہے اس دے اتے صاحبان آسمان ہے، اور اسی طرح ہی زمین دی فراخی اور اس دی وسعت، اور پہاڑاں دی صلابت اور استاں دی مضبوطی۔ لیکن آسمان دی بلندی اور رفعت اور زمین دی فراخی اور پہاڑاں دی مضبوطی دے باوجود انہاں عرض کیتی کہ اسی اس امانت نو نہیں اٹھا سکتے، اور مالک کریم نے فرمایا واشفقنا منہا، او ڈر گئے اس دے اٹھان دے کولوں، اور انسان اس دے کولوں ڈریا نہیں، اس نے اس نو اٹھا لیا۔ اس امانت دے اتے مفسرین نے قرآن پاک تا صرف امانت دا ہی ذکر ہے، بس بھی وہ امانت کی سی جڑی آسمان تے بھی پہاڑاں تے بھی زمین تے سامنے پیش کیتی گئی بے نو چکو۔ تو مفسرین نے اپنے اپنے تفسیراں دے وچ کیتا، کسے تا کیا وہ امانت ایمان ہے،
عبادات ہیں جڑیاں اسی کرنے ہاں، کسے آکھیا کہ وہ محبت الہی ہے، اپنے اپنے ذوق دے مطابق ہر کسی نے اس امانت دے مفہوم نو بیان کیتا۔ مولانا روم نے اس امانت دے کولو مراد لیا ہے کہ اے جڑا تینوں اللہ دی ذات پاک نے اختیار عطا فرمایا ہے نا، کہ تو اپنے اختیار دے نال نیکی تے بدی دی تمیز کرنی ہے، ڈنگے تے سدھے راہ دا تعین کرنا ہے۔ تو وہ اختیار دے نال جڑا کچھ تو کرنا ہے نا، اس تے اتے منتج ہوندا ہے اگاں قیامت دا میدان، اعمال، جزا، سزا۔ قرآن پاک نے اگے اسی آیت کریمہ تو بعد فرمایا بسم اللہ لیعذب اللہ المنافقین والمنافقات، کہ اساں اس امانت نو پیش کیتا، انسان نے اس نو اٹھا لیا، اور انہو کانا ظلوماً جہولا، وہ بڑا ہی ظالم اور بڑا ہی جاہل ہے۔ فرمایا کہ وہ امانت دے اٹھان تو بعد کی نتیجہ ہے لیعذب اللہ المنافقین والمنافقات، تاکہ عذاب دے اللہ تعالیٰ نفاق کرن والیاں نو اور نفاق کرن والیاں نو، والمشرکین والمشرکات، شرک کرنے والیاں نو اور شرک کرنے والیاں نو، وَيَتُوبَ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ وَالْمُؤْمِنَاتِ، اور نگاہ کرم فرمائی اللہ تعالیٰ نے ایمان والیاں اور ایمان والیاں دے اتے، وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا، اور اللہ تعالیٰ بہت بخشن والا، ہر لحظہ رحم فرمان والا ہے، ہر لحظہ۔ تو اس امانت اور اس اختیار دے اتے منتج ہوندا انسان دی عالم کثرت دے اعمال سارے، کہ تو اپنے اختیار نہ لے۔ اور ایک ایسی تفسیر ہے کہ جس نو تمام تفسیراں جنیاں بھی کیتیاں گئیاں نے، وہ اس نو اے لفظ امانت تو جڑا اختیار ہے اس نو شامل ہوندیاں نے، کیونکہ ایمان بھی وہی قبول ہوندا ہے جڑا اختیاری ہوئے، اپنے اختیار دے نال بندہ تصدیق کرے توحید و رسالت دی۔ عبادت بھی وہی قبول کیتی جاندی ہے کہ جڑی اختیار دے نال وہ کرے، نیکی بھی وہی قبول کیتی جاندی جڑی وہ اپنے اختیار دے نال اس نو کرے۔ اسی طرح گناہ بھی جڑا ہے وہ اپنے اختیار دے نال بندہ کردا ہے۔ تو یہ تمام تفاسیر جڑیاں کیتیاں گئیاں نے، انہاں دے وچوں اے لفظ امانت دی تفسیر جڑی مولانا روم نے کیتی جامع قسم دی تفسیر ہے، کہ جڑا تینوں با اختیار اللہ پاک نے بنایا ہے، یہ با اختیار ہونا تیرا جڑا ہے نا، یہی تیرے واسطے سب تو بڑا امتحان ہے، یہی سب تیرے تو بڑا تیرے تے امتحان ہے۔ تو عنوان بھی میں عرض کراں گا، مولانا روم نے عنوان دے وچ اندہ سارا مضمون بیان کیتا ہے، اور پھر شعراں دے وچ مناجات کیتی ہے، اور اس تو پہلے ایک مناجات ہو رہے ہیں۔ حضرت عبداللہ انصاری رحمہ اللہ تعالیٰ نے فارسی دے وچ جو ہے اللہ پاک دی بارگاہ دے وچ اپنے دل دے ناز اپنے دل دی عزت و محبت دے نال جڑی چیز نو بیان کیتا جاوے نا، آج دی ان کی ساری اس نو مناجات، وہ فرماندے نے غور دے نال سنو گے تو پھر اگلی مناجات دا بھی پتہ لگے گا۔ نشستند گفتند برخاستند، اس طرح نہیں، اہل دل دی گل جڑی ہے اس نو دل دے کناں نال سننا چاہیدا ہے، اور اس دے نال پھر ٹرنا بھی چاہیدا ہے۔ تو یہ اصل فارسی دے وچ ہے، لیکن اس دا اردو ترجمہ نال ہی بیان کیتا گیا، کیونکہ ہر آدمی فارسی دا سمجھدا نہیں۔ وہ بارگاہ رب العزت دے وچ عرض کردے نے، خداوند تعالیٰ کے نام سے کہ جس کے جلال کی توصیف میں اہل علم حیران ہیں، کہ اللہ دی ذات پاک دی بارگاہ اقدس دے اندر کہ دو صفتاں نے اللہ پاک دیاں، جمال تے جلال۔
جمال حسن ہی حسن ہے، جلال اللہ دی ذات پاک دی صفت قہرتنی حسن جلال، اس دی بزرگی، اس دی عزت و تکریم جلالت آختے نے کہ او ذات خدا بندے نان کہ جس دے جلال دی صفت دے وچ اہل علم حیران نے بھی اسی اس دے صفت جلال نو کیویں بیان کریے۔ صفت جلال نو بیان کرنے واسطے الفاظ قاصر نے۔ عارفوں کے دل اس کے جلوہ جمال سے گداز ہے، فرماندے نے، اور جڑے اس نو پہچانن والے نے، عارف آخدے نے پہچانن والے نو، ایک جانن والا ہوندا ہے، ایک پہچانن والا ہوندا ہے۔ اسی ہیرے دا نام سنیا ہویا ہے تو اسی آنے اسی ہیرے نو جاننے ہاں بھی ہیرا بھی ہوندا ہے، لیکن اگر انہوں پتھراں دے وچ رکھیا جاوے تے کوئی آکھے بھی انہاں چ ہیرا لب تے لبے گا وہی جڑا انہوں پہچاندا ہے، دوسرے نو نہیں پتہ لگدا۔ تو فرماندے نے کہ عارفوں کے دل کہ اللہ دی ذات پاک دے جڑے پہچانن والے نے انہاں دے دل اس کے جلوہ جمال سے گداز ہیں، کہ اس دی صفت جمال تے حسن دے وچ انہاں دے دل پگھلے پئے نے، کی پئے نے؟ پگھلے پئے۔ اس کے لطف و کرم کی افزائش پر نازاں ہیں، غنی اس کے لطف و کرم کی افزائش پر نازاں ہے، کہ جنہوں اللہ دی ذات پاک نے غنی کیتا ہے۔ غنی تو اپنے اپنے ذوق نال ہر کوئی سمجھدا ہے، اسی غنی سمجھنے اس نو جڑا مالدار ہوئے، دنیا تے عزت و شہرت ہوئے اور بڑا انہوں غنی آکھ بڑا غنی ہے جی۔ اہل اللہ دے نزدیک راہ محبت دے وچ غنی کون ہے؟ غنی وہ ہے کہ جڑا اللہ دی ذات پاک دی محبت دے نال رج چکیا ہویا، گو بھوک تا نہیں لے سکتی، عاشق دی بھوک میں نہیں دی۔ تو فرماندے نے کہ غنی اس کے لطف و کرم کی افزائش پر، کہ چاہے وہ دنیا دی مال و دولت نو غنا سمجھدا ہے، تو فرماندے غنی اس کے لطف و اس دے کرم اور فضل دی جڑی افزائش اس نے انہاں نو عطا کیتی ہے، پر نازاں ہیں، اس دے اتے وہ ناز پہ کردے نے، ساڈے تے جڑا کچھ فضل ہویا کسی اور تے نہیں ہویا۔ دوست اس کے شوق وصال میں جل رہے ہیں، فرماندے نے جڑے اللہ دی ذات پاک دے نال محبت دے ہیں طلبگار، کہ دوست اس کے شوق وصال میں جل رہے ہیں، کہ انہاں دا جڑا دل ہے ہما وقت کہ اس محبت دی اگ دے وچ بھی جب بھی ان کا خیال آتا ہے دل میں لب پہ حرف وصال آتا ہے، کہ انہاں دی زندگی دا سفر ہے کہ شوق کے میں جل رہے ہیں، طلبگار اس کی نیاز مندی کے صحرا میں پر خروش ہے، کہ جے اللہ دی ذات پاک دے طالب نے نا، وہ اس دے نیاز مندی عاجزی اور انکساری دے کے صحرا دے وچ بڑے شوق ذوق دے نال چلتے پئے نے، کائنات دی ہر عزیز شے نو اس دی بارگاہ دے وچ اس دے راہ دے وچ قربان کرنا انہاں واسطے کوئی شے مشکل آسان تو آسان ہے۔ فراق زدہ لوگ اس کے فراق میں آہو فغاں کرتے ہیں، کہ جڑے اللہ دی ذات پاک دی محبت اور ہجرت فراق دے وچ کہ ہما وقت وہ آہو فغاں کردے نے۔ عارف روم فرماندے نے کہ جویں بارش تو پہلے ٹھنڈی ہوا آندی ہے نا، تو ٹھنڈی ہوا پتہ دیندی ہے اس گل دا کہ پیچھے بارش آندی پئی ہے، کیونکہ اس ہوا دے وچ اس بارش دے اثرات ہوندے نے کہ ان دی حدت نو گرمی نو وہ ختم کر دیندی بارش، اس دے نالوں ان دے کولوں گزر کے آندی تو ان دے اثرات اس ہوا دے اتے ہوندے نے کہ ان دی ٹھنڈک پیدا ہو جاندی۔ تو رومی فرماندے نے کہ جس وقت اللہ پاک دی محبت دے وچ کہ تیرے دل دے چو ٹھنڈے ہو کے نکلن لگ پین نا، تے سمجھ لویں ہے کہ اکھاں دا بدل جڑا ہے وسن والا ہے، اکھاں دا بدل کی ہے وہ وسن۔
فراق زدہ لوگ اس کے فراق میں آہ و فغاں کرتے ہیں، ہر عزیز اس کے نام و نشان کا متلاشی ہے۔ کہ جنوں ویکھیے وہ اللہ دی ذات پاک دا کہ نام و نشان کہ ان دی تلاش کردا پھردا ہے۔ اس کا ہر طلبگار حمد و ثنا کرتا ہے، کہ جڑا اس دا طلبگار ہے وہ ہما اللہ دی ذات پاک دی حمد اور اس دی ثنا دے وچ کہ لگا ہویا ہے۔ ہر ذکر کرنے والا اس کی نسیم وصال کی بو باس لے رہا ہے۔ فرماندے نے کہ جڑا ذکر پہ کردا ہے نا انہوں کہ وصل تے وصال دی کہ ٹھنڈی ہوا اس تے سنگدا پیا ہے تے اس مستی دے وچ کہ وہ ذکر کردا پیا ہے۔ فرمانے جی میں میرے حضور نے فرمایا، ہاں نہیں جناب نے فرمایا نا، یہ یاد کچیوے تے یادو یاد رہیوے، یاد شاد ہو کیچے تا مراد پویوے، یادوں شیر محمد ماہ و مست ہوئیوے، سونے ڈھول دا کلمہ دم دم آخر ڈھول دا کلمہ دم دم یاد کچیوے۔ تو فرما دینے کہ ہر ذکر کرنے والا اس کی نسیم وصال کی بو باس لے رہا ہے، کہ وہ ذکر کرتا ہے تو انہوں وصال دی خوشبو آدھی بھی نیڑے یہ بل پینا سے۔ ہر سائل اس کے فضل و کرم کی امید پر رواں دواں ہے، کہ ہر منگتا جیڑا کہ ٹردا پیا ہے تے اس دے دربار دے وچ کہ صدا پیا کردا ہے تو ہر سائل منگن والا اس کے فضل و کرم کی امید پر رواں دواں ہے، کہ وہ چلدا بھی پیا ہے تو کیوں پیا چلدا ہے کہ اس واسطے کہ اس دے فضل و کرم دے کولو نا امید نہیں وہ با امید ہے۔ اللہ پاک نے فرمایا لا تقنطوا من رحمت اللہ، کہ میری رحمت دے کولو نا امید نہ ہویا جی، میری رحمت دے کولو نا امید نہ ہویا جی۔ یہ مناجات ہے۔ عارف روم دا سنو، آپ نے اس آیت کریمہ دی تشریح کرنی ہے تو عنوان سنو۔ جناب فرماندے نے مناجاتو پناہ جستن بحق سبحانہ تعالی از فتنہ اختیار و از فتنہ اسباب اختیار، کہ سماوات وار دین از اختیار و اسباب اختیار شکو ہی دند و ترسی دند۔ فرماندے نے دعا اللہ دی ذات پاک دے کولوں پناہ منگنی اختیار دی آزمائش دے کول۔ سمجھے جی گل کہ اے جڑا مینوں تو با اختیار کیتا ہے نا، تو وہ آکھدے نے کہ اے جڑا اختیار تو مینوں عطا کیتا ہے تے با اختیار بنایا ہے، اس تے اے میرے اتے آزمائش ہے۔ میرے تے کی ہے؟ کیونکہ امانت دی جے بندہ رکھوالی نہ کر سکے تو اس نوں کی آکھدے نے؟ خائن آکھدے نے نا، کہ اینوں تے جڑا امانت دی رکھوالی کرے انہوں امین آکھدے نے، انہوں کی آکھدے نے؟ تو جس وقت امانت اختیار اے اللہ دی ذات پاک نے امانت انسان نوں ودیت کیتی ہے، دتی ہے، کیا اختیار ہے تے اے میری امانت ہے تے تو ان دی رکھوالی کرنی ہے۔ تو وہ جس وقت رکھوالی دے وچ فرق آوے گا تو پھر انہوں ظلوماً جہولا ہی آکھیا گیا ہے۔ ایک تا مطلب اس دا اے ہے۔ دوسرا مطلب ہے اہل عشاق محبت دے نزدیک، وہ فرماندے نے اذان جی
تو مولانا روم فرماندے نے عرض کرتے ہیں کہ یا اللہ پاک او اختیار کہ جڑا میرے واسطے آزمائش ہے، اس امانت نو میں وحمل الانسان اٹھایا ہے، لیکن او جڑے اسباب دنیا ہیں اور اس دے وچ رہن دے جڑے سارے کاروبار حیات ہیں کہ اپنے اختیار دے نال تو اس نو کرنا ہے، تو فرما دے نے کہ زمین بھی ڈر گئی، آسمان بھی ڈر گئے، پہاڑ بھی ڈر گئے، کیونکہ انہاں آکھیا کہ یہ جڑی امانت ہے اس دا امین بننا فضیلت تا بڑی ہے، لیکن یہ ایک امتحان ہے، اور امتحان دے اندر کدی بندہ پاس ہوندا کدی بندہ فیل ہو جاتا۔ تو اس واسطے انہاں عرض کیتی کہ مالک کریم ساڈے کولوں اس امانت دا امین بنیا نہیں جاندا، لیکن انسان نے جڑا ہے نا یہ نہیں ویکھیا کہ میرا نقصان کی ہوئے گا، اس دی نظر اللہ دی ذات پاک دے فرمان تے سی، کیوں بھی چکنا ہے تو کہ نہیں چکدا، تو انہیں آکھا کہ میں جی چکنا ہوں۔ عارف روم عرض کرنا چاہتے ہیں کہ میں اس امانت نو چکیا تا ضرور ہے، لیکن انہوں میں امین بھی بننا ہے، توڑ بھی لے جانا ہے، توڑ لے جانا تے امین بننا اس وقت تک ناممکن ہے جس وقت تک کہ تیرا کرم میرے شامل حال نہ ہو۔ سمجھ آ گئی؟ تو فرما دینے کہ میں انکار تا نہیں کر سکیا، تے اتنی بڑی امانت اور آزمائش نو میں آکھاں کہ میں خود اس نو لے جاواں گا تو میرے واسطے مشکل ہے، تیرے فضل دے نال ہی ہے جے میں اس نو توڑ پہنچا لواں۔ گل سمجھ گئے جی؟ سمجھ گئے جی؟ اس جناب فرمانے اے کریم ذوالجلالے، اس دے اتے جناب نے درمیان وچ گل کی، جناب نے فرمایا کہ جس وقت بندہ بیمار ہوندا ہے نا تے او پریشان ہوندا ہے تے اس دی طبیعت دے وچ جڑی کمزوری آندی ہے نا اون دے نال ایک چیز ہور بھی آندی ہے کہ وہ اپنے آپ نو بے اختیار سمجھدا ہے۔ کی سمجھدا ہے؟ تو جس وقت وہ بے اختیار سمجھدا ہے تو وہ ہور زیادہ پریشان ہوندا ہے، بھی میں تو میاں منجی تے پیا ہویا، میں کسے دا گوچرا میرے نال کھورے کی کرن گے، انہوں ہر شے وہ سامنے نظر آندی ہے، جے کوئی حاکم ہے تو انہوں حاکمیت نظر آندی، کوئی سربراہ ہے تو انہوں اپنا ادھر ریٹائرمنٹ نظر آندی، وہ سارا کچھ۔ اور فرماندے نے کہ پہلیاں قوماں دے اتے جس وقت اختیار دے وچ زیادتی ہوئے تے نمرود بھی اختیار دی زیادتی دے نال ہی نمرود بنیا، خدائی دعویٰ کیتا فرعون بنیا، وہ سارے اختیار دی زیادتی دے نال کہ نمرود شداد فرعون ہم سب اس دے نال بنے ہیں۔ تو اس واسطے جڑی یہ امانت ہے نا اختیار والی، یہ بہت بڑی آزمائش ہے۔ ہر کوئی کوشش کرتا ہے کہ میرا اختیار برقرار، لیکن جس وقت اندر زیادتی آ جاوے تو اسے زیادتی اختیار نو ہی فرعون آکھیا گیا ہے، نمرود آکھیا گیا ہے، شداد آکھیا گیا ہے۔ سمجھتے پا جائے نا؟ تو اس واسطے کہ اتنی بڑی یہ امانت کہ اس نو ایک جگہ دے اتے رکھنا کہ جن دے چ نہ کمی آوے نہ زیادتی آوے، اور صراط مستقیم اتے ٹرنا سوا تیرے فضل تو اے بڑا مشکل ہے۔ سمجھ آ گئی جی گل دی کہ نہیں؟ چلو جی، اے کریم ذوالجلال
حضرات عرض کرتے ہیں بارگاہ رب العزت دے وچ ادب تے احترام دا یہ طریقہ ہے۔ اللہ پاک دی بارگاہ دے وچ جس وقت کوئی سوال کرتا ہے تو وہ الفاظ دا سہارا لیندا ہے کہ میں اپنی گل نوں کیویں بیان کرنا ہے۔ اللہ پاک نے دعائیں انبیاء علیہ السلام دیاں قرآن پاک وچ ذکر کیتیاں نے صرف اس واسطے کہ سانوں میری بارگاہ دے وچ میرے انبیاء علیہ السلام نے جس وقت مینوں عرض نیاز کیتی ہے تو وہ الفاظ تانوں دسنا بھی انہوں الفاظ دے نال میری بارگاہ چ حاضر ہویا کرو۔ احسان اور کرم میرے آقا صلی اللہ علیہ وسلم دی لا ریب کتاب جہڑا حضور دے قلب اطہر دے اتے اتاری گئی ہے، اس دے وچ حضور نے ساری رہنمائی فرمائی ہے۔ قرآن پاک دے وچ جگہ جگہ تے انبیاء علیہ السلام دیاں جو میں کئی دفعہ عرض بھی کر چکیا ہوں۔ تو فرمایا اے کریم اے مہرباں ذوالجلال عظمت والے کریم، اے مہربان عظمت والے، عزت و توقیر والے، عظمت بلندیاں والے کریم، دائم المعروف، تو سدا احسان کرنے والا ہے، تو سدا احسان والا ہے۔ دارائے جہاں اور جہان تیرے ذات دے کرم دے نال قائم ہے۔ یا کریم العفو حی لم یزل، اے ہمیشہ رہن والے زندہ سونی معافی والے۔ فرماندے نے عرض کرتے نے کہ تیری ذات دے تے بقائی بقا ہے، تو ہمیشہ تو ہمیشہ تو ہمیشہ ازلی ابدی تیری ذات ہے۔ فرمایا یا کریم العفو، سونی بھلی معافی والا تو ہے، تو معاف بھی کرنا ہے لیکن تیری معافی دی بھی مثل کوئی نہیں ہے کہ اللہ پاک جس وقت کسی نو معاف فرما دیندہ ہے تو جو اس نے گناہ کیتے نے دوبارہ انہاں دا ذکر نہیں فرما یبدل اللہ سیئات حسنات، اگر کریم چاہے تو انہاں گناہاں نوں نیکیاں دے وچ تبدیل فرما سکدا ہے۔ تو فرمایا کہ ہمیشہ رہن والا ہے زندہ سونی معافی والیا، یا کثیر الخیر گھنی خیر والیا، شاہ بے بدل بادشاہ، تیری کوئی مثال نہیں ہے، کوئی مثال نہیں۔ جی یہ ذکر کر کے مناجات دے شعر تو پھر اگے عرض کرن لگے نے بھی فرمان لگے نے بھی میں اس فتنے دا اس فتنے تو مراد آزمائش ہے۔ کی مزائش ہے؟ آزمائش۔ جی میں آپاں بھی آپس وچ جملہ آنے کہ یار دوست آئی سی لیکن آزمائش پا دیتا سو۔ بچیاں نو اولاد نو بندہ آکھدا ہے کہ بیٹا تے میرا آئی سی پہ مینوں بڑی آزمائش اس نے پا دیتا ہے، تو یہ آزمائش ہے۔ تو فتنے تو مراد کی ہے؟ بہت بڑی آزمائش ہے۔ تو بندہ جس وقت اس دی آزمائش دی سختی نو ویکھدا ہے تو پھر پریشان ہو کے آکھدا ہے کہ میں اس دے چوں کیویں نکلاں گا، میں اس دے وچوں مولانا روم فرمان دی اول میں جزر و مدہ تو رسید اول میں جزر و مدہ از تو ورنہ ساکن بودیں بحر مجید اولمی جزر و مادہ تو رسید ورنہ ساکن بود این بحر مجید۔ ویکھو نا کہ سمندر دی تخلیق خالق خدا دی ذات ہے۔ تو فرماندے نے کہ کائنات دا جڑا نظام ہے، عالم کثرت ہے، ان دے وچ انسان دی جڑی تخلیق ہے، یہ سمندر رکھے جڑا ساکن سی، ان دی پیدائش بھی اس نو تو بنایا ہے۔ اور ہم ازاں جا کیں تردد دادیم،
کہ پھر انسان جس وقت اس دے وچ بن کے آ گیا ہے تو پھر اس نو تو اللہ دی ذات پاک نے اختیار عطا کیتا ہے. تردد آخدے نے نہ کدی آ کراں کہ او کراں آ کراں تے ارادے باندھتا ہوں باندھ کر پھر توڑ دیتا ہوں کہیں ایسا نہ ہو جائے کہیں ویسا نہ ہو جائے. کہتے ہیں کہ اندے چ کوئی تردد نہیں ان دی تخلیق بھی تو کیتی ہے اے ساکن سمندر پھر اس نو تو تردد بھی تو ہی عطا کیتا ہے. کدی یہ سوچتا ہے کدی وہ سوچتا ہے. بے تردد کن مرا مز کرم اپنے فضل اور کرم دے نال مینوں شک وچوں کڈ دے بے تردد کر دے. تو مینوں آکھنا ہے کہ چوراہے دے وچ کھڑا ہو کے کہ رستہ لب سے صحیح کی ہے تے غلط کی ہے. یہ جڑا صحیح تے غلط لبنا ہے تے مذہباں دے وچوں ایک مذہب تے 10 مذہب تو انہاں چوں ایک لب وہ عرض کرتا ہے کردے نے کہ جے اللہ پاک اے اپنے فضل اور کرم نال 10 رستیاں دی بجائے ایکو رستہ مینوں دے دے بس بھی جس دے اتے میں سیدھا لگا جاواں. تو میں تیری آزمائش نو کیویں کر سکنا پورا لے سکنا کہ تیری آزمائش دے وچ تاں جڑے مذکر نے مؤنث بن جاندے نے یعنی طاقت انہاں دی ختم ہو جاندی ہے کسی قسم دی سوچ اور فکر. اس تو بعد مولا روم نے ایک مثال دیتی ہے اپنی اشترے لاغم اشترے عملا ہم چھپانا شکل اشترے ہم لاغرو پشت ریش زختیارے ہم چھپالا شکل خیش. اینک جاوا گاش وادی سو گراں آنک جاوا گاش وادا سو کشاں. فرما عرض کردے نے مثال دیندے نے کہ جیڑا اے انسان ہے نا اس دی فرماندے نے عرض کردے نے کہ میری مثال ایویں میں کہ جیویں زخمی اٹھ ہوئے زخمی اٹھ ہوئے اور زخمی اٹھ دی کنڈ دے اتے جس وقت وہ کچاوا رکھیا جاوے وانا رکھیا جاوے اس دا اوندا کچاوا رکھیا جاوے اور اس کچاوے نو لدیا جاوے تے او جڑا کچاوا لدیندا ہے نا او نہ ہموار ہووے بے ایک پاسے 10 مانے ایک پاسے 5 مانے. ہن جس وقت اس نو اٹھ لے کے ٹردا ہے جے انہوں ٹردا ہے تے تاں وی زخمی ہوندا ہے تے جے انہوں کچاوے نو وزن نو سدھیاں کدیے تے تاں وی زخمی ہوندا. تو نہ ہموار وزن او عرض کرتے نے کہ میرا وجود تو چھوٹا جا ہے خواہشات نفسانی دا ان دے اتے مینوں تو بھار لدیا ہے اپنی محبت دا کرم فرمایا ہے بھار بہت آئے تے میں زخمی اٹھ دی طرح ہاں جے لے کے ٹرنا تے ٹریا نہیں جاندا تے جے سیدھا کرن دی کوشش کرنا تے سیدھا نہیں ہوندا. تو پھر سوا اس تو کہ میں تیری بارگاہ دے وچ عرض کراں کہ تو ہی اس بھار نو اتار سکنا ہے تے توڑ پہنچا سکنا. گل سمجھ آ گئی جی. فرماندے نے بفگن مزمن حملے نام ہوار را تاب بینم روزہ ہے ابرار را. بفگن مزمن ہم
अबरार रा बफगन अज मन हमले नाम हवार रा तब बीनम रज़ाए अबरार रा। फरमांदे ने अर्ज करते ने या अल्लाह पाक इस मेरे उत्तों ये ना हमवार वज़न जेड़ा है कि खाश एक पासे खिंच दिए और खाश फिर एक खाश नहीं, खाशां दा एक पूरा तसलसल है पूरा। अल्लाह दी ज़ात पाक ने कुरान पाक दे च मिसाल दी है मुतशाखसू कि एक गुलाम होवे ते दो नहीं कई उनके मालक होन, कई उसदे मालक होन और वो जेड़े मालक उसदे ने वो सारे अखड़ मिजाज होन। की होन? अखड़। नौकर एक ते मालक कई, ते वो जेड़े मालक कई ने वो अखड़ मिजाज। एक उसनूं हुक्म देंदा भी आ काम कर, अजे उस काम वाले टुरिया नहीं तो दूजा आंदा है आ काम कर, अजे उतों पढ़दा नहीं तो तीसरा आंदा तू नहीं मैं आ फलाना काम कर, उन्हें चिर नूं पहला बोलदा तेनू काम आखिया सी क्यों नहीं कीता। ये मालिक करीम ने मिसाल दी कि एक गुलाम होवे तो उनके कई मालक होन ते जेड़े की होन अखड़ मिजाज होन। अल्लाह पाक ने फरमाया वो गुलाम सौखा है या वो गुलाम सौखा है जेड़ा इको ही एक दा होके रह जावे, इको ही एक दा होके रह जावे वो सौखा है। तो मालिक करीम ने फरमाया कि तुसी एक दे होके रह जाओ, बस तुसी सारे लात मनात छड्डो ते मेरे नाल तुसी मुनसलिक करो, बस मैं ही हाँ तुहाडा, होर तुहाडा कोई भी। और इहो गल अंबिया अलैहिमुस्सलाम ने दी और मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम साथ। अगर कोई इस तो अलावा कोई लभना चाहे भी वो दरवाज़ा केड़ा है अल्लाह दा जेड़ा मैं एक दा होकर रह जावां, वो दरवाज़ा हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दा ही दरवाज़ा है और उन्हां दी ज़ात दी वाबस्तगी एक दे नाल हो जाना है। समझ आ गई कि नहीं जी? तो फरमाया औज़ुबिल्लाह मिन ज़रबल्लाहु मसलन रजुलन फ़ी शुरकाओ मुतशाखिसूना। बयान फरमाया अल्लाह ताला ने एक मिसाल के गुलाम है जिसके कई हिस्सेदार ने जेड़े सख्त बदखू हैं, बदखू हैं। व राजुलन सालामन ले राजुलन, और एक गुलाम है जो पूरा एक मालिक दा ही है, उनदे च दूजे दा कोई दखल। फरमाया हल यस्तावे याने मसला, क्या इन्हां दोवां दा हाल बराबर हो सकता है? नहीं ना हो सकता। एक एक दा है, उन्हें एक दी गल नूं सुनना, एक नूं मनना, एक नूं वेख्या, एक समझ। और पढ़दा पिया सी हिजाब उठते उठते हिजाब उठ गए हैं, फ़कत रह गई एक वहदत तुम्हारी, फ़कत रह गई एक वहदत तुम्हारी। तो फरमाया अल्हम्दुलिल्लाह, सब तारीफ़ां अल्लाह दे वास्ते हैं। बल अक्सरुहुम ला यालमून, लेकिन अक्सर लोग इस हकीकत नूं नहीं जानते, इस हकीकत नूं नहीं जानते। तो मौलाना रूह फरमा अर्ज करते हैं बफगन अज मन हमले ना हमवार रहा कि ख्वाहिशात का एक तसलसल है और कई ख्वाहिशां हैं। औलाद की ख्वाहिश है, माल की ख्वाहिश है, फिर औलाद मिल जाती, फिर उनकी जिंदगी की ख्वाहिश है, फिर अगा औलाद तो अगा उनकी औलाद नहीं, फिर उसकी ख्वाहिश है। तो एक ख्वाहिश जी है उसके नाल कितनियां ख्वाहिशां वाबस्ता हैं। अगा फिर मालो ज़र की ख्वाहिश है, जिस वेल मालो ज़र आ जाता है तो फिर उसका आंदा है कि इसदी विच होर कसरत होनी चाहिए, मकान दी खरे किनियां को ख्वाहिशां हैं, वो मुकन वालियां ही नहीं। रूमी फरमाते ने कि मैनू अपने इख्तियार नाल तू फरमाना है कि तू लभ के ना ख्वाहिशां दे नाल तू किवें पूरा लेना है, तो मेरे नाल तू तो अर्ज करते हैं कि मैं तो जख्मी उठा, मैं ना भार चुकन जोगा ना इनू सीधा करन जोगा। तो फिर बफगन मन अज हमले ना हमवार रहा, मैनू ना हमवार बोझ इस बोझ ना हमवार नू तू सट दे। तब भी नमरोज आए ताकि मैं नेकां दे बागीचे नू वेख लवां। इस दे उत्ते मौलाना रूम ने मिसाल दी है कि अल्लाह पाक दी बारगाह दे अर्ज करते हैं कि मालिक करीम इस आलम कसरत और जहाने रंगो बू आलम शहादत दे विच बंदे गुजरे ने कि जिन्हां नूं तू इस बोझ दे कोलों जिहड़ा है ना वो वेलिया कर दिता, उन्हां दे उत्ते कोई बोझ नहीं रहा सवा तेरी मुहब्बत तो।
اس محبت نے ہر شے نو کی کر دیتا ہے؟ ختم کر دیتا ہے جی۔ ہم چوا اصحاب کہف باغ جود می چرم بل ہم ہم چوں اصحاب کہف از باغ جود، اصحاب کہف دی طرح سخاوت دے باغیچے دے وچوں، کہ تیرے کرم اور سخاوت دا ایک باغ ہے، اس باغیچے دے وچ اصحاب کہف جڑے نے میچ رمز ایکاز بل ہم رکود، وہ غذا حاصل کردے سن جاگدے ہویا نہیں بلکہ سندے ہویا، کہ وہ باغیچہ کرم دے وچ انہاں نوں تو سوایا تے او جاگدیاں کھاندے نے نا بندے آندے نے خود ستیاں پیاویں او کرم دی غذا کھاندے پئے سن۔ اے دیکھو قرآن پاک نے انہاں دے ذکر نو ذکر کیتا، اللہ پاک نے ارشاد فرمایا اعوذ باللہ من الشیطان وَتَحْسَبُهُمْ أَيْقَاظًا وَهُمْ رُقُودٌ، تسی ویکھدے جو انہاں نوں بیدار خیال کر رہے، تسی ویکھو انہاں نوں تو تسی کی کرو گے؟ جاگدے خیال کرو گے۔ وَهُمْ رُقُود، حالانکہ وہ سنتے پئے نے۔ ایک گل کہ ویکھو تو تسی آکھو گے کی نے؟ اے جاگدے پئے نے، حالانکہ وہ ستے پئے نے۔ وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ، اور اسی انہاں دی کروٹ بدل دے رہنے ہیں، کدی سجے پاسے کدی کھبے پاسے۔ اللہ پاک نے فرمایا کہ وہ ستے بھی پئے نے تے ستیاں پیا بندہ کروٹ آپ اللہ پاک نے فرمایا کہ انہاں دی کروٹ اسی سجے پاسے اور کدی کھبے پاسے اسی آپ پلٹیں اپنی قدرت کاملہ دے نال۔ ایک گل آ گئی، فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَائِهِ بِالْوَسِيدِ، اور انہاں دا کتا پھیلائے بیٹھا ہے اپنے دوویں بازو انہاں دی دلیج دے اتے۔ اس کا ذکر بھی مالک کریم نے ارشاد فرمایا۔ اللہ پاک نے فرمایا کہ اصحاب کہف دا جڑا کتا سی وہ اپنے دوویں بازو اس غار دی دلیج دے اتے اس طرح کر کے بیٹھا سی، وہ اندر ستے پئے سن، وہ باہر پیا، وہ اندر اللہ پاک دی محبت دی غذا دے وچ تے رحمت دے وچ مست بیٹھے سن، اے اتھے باہر بیٹھا سی۔ جویں وہ بے نیاز سن تمام خواہشات دے کولوں، اسی طرح کتا بھی بے نیاز سی۔ وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَائِهِ بِالْوَسِيدِ، وہ اس غار دے دروازے دے اتے اپنے پیر ہاتھ پھیلا کے بیٹھا سی۔ مولانا روم عرض کردے نے کہ مالک کریم اصحاب کہف نو تو اپنے کرم دے باغیچے دے وچوں سمایا تے انہاں نوں تو غذا دتی، خفتہ باشم بر زمینوں یا بر یسار، بر نہ گردم جست گوئے بے اختیار، میں چاہے سجے پاسے ستا ہوا چاہے کھبے پاسے ہوا، میری حالت ایویں کر دے کہ جویں گیند ہوندا ہے اور بے اختیار ہوندا ہے وہ گیند کروٹ بدلن تے، گیند ویند جنوں ہاکی دا ٹولا وجدا ہے نا تے او جتھوں تئی ٹولے دی پیچھے قوت ہوندی اوتھے جا کے کھلو جاندا، اوتھوں پھر ٹولا وجدا ہے تے او رڑدا گیند ہی پیا ہے، پر ریڑن والا اس نوں تو آختے نے کہ میرے سجے یعنی روح دے کام بھی اور میرے جسم دے کام بھی، یہ دوویں میرے مالک کریم تیرے فضل دے اختیار چاہن، تو اپنے کرم دے نال انہاں نوں تے میں گیند دی طرح بے اختیار رہدا جاواں، گل اختیار دی ہوندی پئی ہے نا، تو وہ یہ کہ میں توڑ تاں اپڑ سکنا جے تیری مدد میرے شاملے حال ہوئے، تیری مدد میرے شاملے، اس واسطے ہر لحظہ اولیاء اکرام جس وقت بھی اللہ پاک دی بارگاہ دے وچ عرض نیاز کردے نے
تو وہ آکھتے ہیں کہ اللہ پاک تے کولوں توفیق منگیا کرو کہ یا اللہ پاک تو مینوں توفیق عطا فرما، کی کھرا مینوں توفیق تو لکھتے ہیں کہ ساری توفیق ہی ہے تیرا نیکی دی طرف جانا، اللہ پاک دی بارگاہ دی طلب صادق کرنا، کسے اہل اللہ دے نال تیرے دل دا تعلق دا پیدا ہو جانا، تیری رہنمائی، یہ سب اللہ دی ذات پاک تے نیکی کرنی فرماندے نے سب توفیق دے اتے ہے کہ جس وقت خدا تینوں توفیق دے گا پھر وہ اختیار تیرا ہوئی کرے گا جی اس کو توفیق ملی ہوئی ہے۔ جی جی ہم جملہ عالم اختیار ہست و بود، جملہ عالم زی جملہ عالم اختیار ہست خود فرما پیچھے عرض کیتا نے نا کہ گیند دی طرح مینوں بھی اختیار جی اصحاب کہف دے تے تو اپنے کرم دے بخشش دے اونچے گلشن دے وچ اس انہاں نوں سوایا اور انہاں نوں او خوراک عطا فرمائی، تو فرما دے نے کہ جملہ عالم اختیار ہست خود کسی جہان دے وچ ویکھنے ہاں، اس دنیا دے وچ ویکھنے ہاں کہ بندے اپنی ہستی اور اختیار تے کولوں چھٹن دے واسطے کی کرتے نے میں گریزت در سرے سر مست خود اپنے سر مست سر دی جانب لے جاندے نے، اپنے آپ نو کی آکھدے نے کوئی شراب پیا پیندا ہے، کوئی گانا پیا سندا ہے، کوئی کردا، جو انہاں نوں کو پوچھے بھی تو کی کرنا ہے تے وہ آکھدے نے کہ اسی غم غلط پہ کرنے ہاں، کی پہ کرنے ہاں اپنے آپ نو اس جہان تو علیحدہ پہ کرنے ہاں، بے ہوش پہ رہنے ہاں، تاں سارے کئیاں دوستاں نو پوچھا ہے بھی یہ تسی یہ جڑی تو وہ آکھدے نے کہ مینوں فلانا غم سی تو اس غم دے وچ میں یہ کرن لگ پیا، کئی عیاشی دی صورت ہے کوئی کئی قسم دے جوابات ہیں، تو فرماندے نے کہ اس اختیار تو بے اختیار ہون واسطے بندے کی کردے نے او نشہ لکردے نے تاکہ اسی یہ سوچ اور فکر دے کول کی ہو جاوی، لیکن کیونکہ وہ جڑا کچھ انہاں کیتا ہے وہ بذات خود ایک شامت ہے جیڑی انہاں آپ لئی ہے، وہ جس وقت ختم ہوتا ہے تو پھر انہاں نوں طلب ہوندی ہے، پھر اس نوں کی ہوندی ہے جس وقت تو طلب ہوندی ہے تو پھر اس دے نال ہزار بیماری ہور آ جاندی ہے کہ ایک غم نوں غلط کرن واسطے 100 غم نال ہور چھپا لیندے نے، جائیداد گئی، اولاد گئی، دوست گئے، سجن گئے، جسم گیا، ہر شے کی ہو گئی انہاں دی تباہ ہو گئی۔ جناب فرماندے نے کہ وہ ایک کوشش تو کردے نے کہ اسی اس جہان دے وچ رہ کے جہان تو وکھرے ہو جائیے، فرماندے نے کہ وکھرے نہیں ہو سکتے جس وقت تک کہ تو انہاں نوں اس جہان دے وچ رکھ کے تو خود انہاں دے دل دے وچ چیز نہ پاویں کہ وہ وکھرے ہو جاندے، سمجھدے پائے جے کہ کوئی نہ جی نیستی باید کے آز حق بواد
حسن عہد نیستی باید کے آنز حق بود عرض کرتے نے کہ نیستی او چاہی دیئے مستی او چاہی دیئے کہ جیڑی اللہ دی ذات پاک دی طرفوں ہوئے کی ہوئے جیڑی اللہ دی ذات پاک دی طرفوں ہوئے او مستی دی انہاں مثال دیتی اصحاب کاف نے تو اصحاب کاف اس بادشاہ دے ظلم تو تے اس دیاں زیادتیاں تو ہر شاید دنیا دی نو چھڑ کے اللہ پاک لے منہ کر کے ٹور پائے کی کر کے انہاں ہر شے نو فنا کیتا بھی سانو ان دی ضرورت کتھے چلے گئے غار دے وچ چلے گئے کس دے مہمان بنے اللہ دی ذات پاک دے مہمان بنے 300 کنے سال رہے اس دے وچ 9 سال رہے نہ بھوک نہ تس نہ پیاس نہ گل نہ کوئی بات نہ غم نہ کوئی دکھ نہ کسی قسم دا فکر سب خرمیاں تو کی ہو گئے بے خود ہو گئے کی ہو گئے وہ وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذَرَائِعَ بِالْوَسِيدِ اور انہوں دا کتا اپنے بازو پھیلا کے دلیج تے باہر غار دیتے بیٹھا رہا اللہ دی ذات پاک نے پھر انہوں نے اس دنیا دے وچ جس وقت اس غم اس نیندر چو باہر لے آندا دنیا ہی بدلی ہوئی سی دنیا ہی تو فرما دے نے نیستی باید کہ از حق بود کہ مستی او چاہی دیئے جیڑی اللہ دی ذات پاک عطا کرتا میں اس دی مثال تو انہوں دینا تو اس تے غور کرے آجے با اختیار ہوندیاں ہویا کوئی بندہ اپنی ہر شے تباہ کر سکتا نہیں نہ کر سکتا وہ کیڑی شے وے کہ جس شے نے اس نو ہر شے دے کولو بے نیاز میرے آقا صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی سیرت طیبہ اہل بیت دی پڑھ کے ویکھو تو ان سامنے سمجھ آ جائے گی کہ با اختیار ہوندیاں ہویا کائنات دیاں تمام خواہشاں نو انہاں قربان کر دیتا اللہ دی ذات پاک دی رضا اور اس دی خواہش دے اتے اے جڑی بے خودی دی قوت اور طاقت ہے کس نے عطا فرمائی ہے میرے رب ذوالجلال نے وطن چھڈنا ملک چھڈنا اولاد چھڈنی بچے چھڈنے اپنے مکانات چھڈنے ہر شے نو جس وقت حکم آ گیا کہ مدینہ طیبہ تو مکہ مکرمہ دی طرف چلے جاؤ تو کسی نے ایک لحظہ بھی نہیں سوچیا کہ ساڑھے واسطے چلنا مشکل ہے انہاں واسطے بڑا آسان ہے سمجھتے پہجے نا اے بے خودی دی تو مثال ہے جناب فرما دیں نیستی باید کیا حق بواد کہ او مستی چاہی دی جڑی اللہ پاک عطا کرے تاکہ بین دن درا حسن حد کہ اس مستی دے وچ کی ویکھ دینے کہ اللہ دی ذات پاک دا حسن ویکھ دینے حسن احد ویکھ دینے حسن احد ویکھ دینے ان دے وچ ہور کچھ نہیں ویکھ دے کی ویکھ دینے حسن احد ویکھ جی پھر مناجات آ گئی جی لیسا للجن لیسا لیسا للجن ولا للانس ان تنفذوا من حبس اقطار زمن نہ جن دے واسطے اور نہ انسان دے واسطے یہ ممکن ہے کہ تسی زمانے دے اطراف دے وچوں نکل جاؤ فرماتے نے کہ نہ انسان اپنی قوت دے نال اے مستی حاصل کر سکتا ہے نہ جن فرماتے نے جڑا عالم کثرت دے وچ رہے گا وہ آکھے کہ اتھے رہ کے میں ہر شے تو دل نو بے نیاز کر لواں فرما دے نے سوا خدا دی ذات پاک دی عطا و بخش تو بے نیازی نہیں آ سکتی یہ بے نیازی کدوں آندی ہے جس وقت مالک کریمت کرتا ہے جی لا نفوذا الا بسلطان
سماوات العلا پڑھنا ہونے پڑھ فرمایا لا نفوذا الا بسلطان خدا بجوز ہدایت دے بادشاہ تو نکلنا نہیں بلند آسمانہ دے پیٹ دے وچوں فرماندے نے جڑا ہدایت دا بادشاہ ہے نا شہنشاہ ہے حاکم ہے کہ وہ ہادی مطلق جڑا ہے وہ جس وقت تیرے اتے کہ ہدایت تے کرم نوازی فرماوے گا فرماندے نے کہ دنیا دے وچ رہندیاں ہویاں تیرا دل دنیا دیاں تمام خواہشات دے کولوں دل بے نیاز ہو جائے گا جسم دی گل نہیں ہوندی پئی سمجھ آئی جے پے کہ نا یہ سفر روح تے دل دا سفر ہے جس وقت دل دے وچوں نکلے گا تے نہ رہبانیت دی یہ تعلیم ہے کہ تو جنگل باشی ہو جا میرے حضور نے فرمایا کہ لا رہبانیت فی الاسلام میرے اسلام دے وچ رہبانیت نہیں ایتھے رہ کے سب کچھ کر کے دل نو بے نیاز کرنا ہے اللہ دی ذات پاک دی بارگاہ دے وچ نیاز مند ہونا ہے کہ جس وقت حکم آوے مالک کریم دا تے سوا تیرے دل دے وچ اس دی ذات تو اور کوئی چیز بھی موجود نہ ہوئے جی ہیچ کسرا دیکھو قرآن پاک وچ اللہ دی ذات پہ حافظ رنگ کڈیا ماشاءاللہ اللہ پاک سلامت رکھے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ ان الذین آمنوا وعملوا الصالحات واخبتوا الی ربہم اولئک اصحاب الجنۃ هم فیہا خالدون بے شک جڑے ایمان لے آئے اور نیک عمل کیتے واخبتوا الی ربہم اور عجز و نیاز دے نال جھک گئے اپنے رب دی طرف آجزی خریدیا ہی عاجز ہو گیا اولئک اصحاب الجنت یہ لوگ جنتی نے ہم فیہا خالدون اور ہمیشہ اس دے وچ رہیں گے عجز و نیاز عجز و محبت دی دنیا دے وچ وہ فرما دیں نا جی دل نظر ناز کر دے پھر بے نیاز ہو جا دل نظر ناز کر دے پھر بے نیاز ہو جا محمود پھر بنے گا پہلے ایاز ہو جا کیونکہ اس بارگاہ دے وچ غلامی پہلے وے بادشاہی پیچھے وے خادمیت پہلے وے مخدومی پیچھے ہے مخدومی اللہ پاک نے فرمایا جڑے عاجز ہو گئے اپنے رب دی بارگاہ دے وچ اوہی جنت والے مالک ہیں اوہی جنت دے مالک ہیں فرمایا ہیچ کستا ران گردن او فنا نیسرا در بارگاہ کبریا ہیچ کسرا ہیچ کسرا تان گرد دو فنا فرماندے نے جس وقت تک کوئی شخص اللہ پاک دی راہ دے وچ فنا حاصل نہ کرے اخبتو دا لفظ قرآن پاک عجز و نیاز عاجزی اور انکساری عبادت دا معنی بھی غایت تذلل ہے غایت انتہائی عاجزی کہ اس تو بعد تو کسی دے سامنے جھک نہ سکے فرمایا جس وقت تک کوئی شخص مکمل فنا حاصل نہ کر لوے نیسرا در بارگاہ کبریا او اے سوچے کہ میں اللہ پاک دی بارگاہ دے وچ میں کام فرما دے نے راہ انہاں نوں حاصل ہویا جڑے مٹ گئے ہوئے نے جڑے کی ہے نے جنہاں اپنے دل دے وچ جھاتی مار کے ویکھیا کہ دل دے کسے گوشے دے وچ بھی میرے رب دی محبت تو علاوہ اور کوئی چیز نہیں اسے نو میرے آقا صلی اللہ علیہ وسلم نے اپنے اسوہ حسنہ دے نال ثابت فرمایا ہے انبیاء علیہ السلام دی حالات زندگی پڑھ کے ویکھو تانوں آپے مضمون سمجھ آوے گا کہ سیدنا ابراہیم علیہ السلام دا قربان کرنا تے سیدنا اسماعیل علیہ السلام دا قربان ہونا یہ کی ہے
ਇਹ ਰਾਹ ਮੁਹੱਬਤ ਦੀ ਵਿੱਚ ਉਹ ਵੇਲ ਹੈ ਜਿਹੜੀ ਸੈਯਦਨਾ ਇਬਰਾਹੀਮ ਨੇ ਸੀ ਕਿ ਇਸ ਰਾਹ ਦੇ ਵਿੱਚ ਟੁਰਨ ਵਾਲਿਆਂ ਦੇ ਵਾਸਤੇ ਆਹ ਕੰਮ ਜ਼ਰੂਰੀ ਹੁੰਦਾ ਜਿਸ ਵੇਲੇ ਹੁਕਮ ਆ ਜਾ, ਜਿਸ ਵਕਤ ਕੀ ਹੋ ਜਾਵੇ। ਤੇ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਵੀ ਤਾਲੀਮ ਇਹ ਹੈ ਜੀ, ਚਿਸ਼ਤ ਮੇ ਰਾਜੇ ਫਲਕੀ ਨੇ چیست میرا فلک اینے آشکارا مذہب دین ستی چیست میں راجے فلک کی نیستی مولا روم فرماندے نے کہ آسمانہ دی طرف عروج یعنی عالم بالا دی طرف تیرا جڑا اڑنا تے پرواز کرنا ہے وہ کی ہے؟ فرماندے نے وہ نیستی تیرا عاجز ہونا ہے کہ جویں جویں عاجز ہوندا جاویں گا اویں میں اللہ پاک اس نوں رفعت عطا فرماتا ہے۔ کی کردا ہے؟ ہاں، بیدم صاحب فرماندے نے مٹ کر بھی رہے باقی جو تجھ پہ مٹے باقی، ساکی مٹ کر بھی رہے باقی جو تجھ پہ مٹے ساکی، جو مٹتے ہیں بنتے ہیں خاک درے جانانا۔ کہ جڑے مٹ جاندے نے وہ محبوب دے دروازے دی تے گلی دی مٹی بنتے نے، تے جڑے اس دے دروازے دی مٹی تے گلی دی مٹی بن جاندے نے وہ اکھاں دا سرما بن جاندے نے۔ وہ کی بن جاندے؟ اگر اس مضمون نو سمجھنا ہوئے تو میرے آقا صلی اللہ علیہ وسلم دے اہل بیت صحابہ اکرام دے مزارات مقدسہ نو جا کے ویکھو تانوں یہ مضمون سمجھ آ جائے گا۔ سیدنا ابو ایوب انصاری اس سمبول دے وچ حضور دا مرکز پاک ہے جو مٹتے ہیں بنتے ہیں خاک در جانان۔ کس انداز تے کس محبت دے نال لوگ کس عقیدت دے نال انہاں دی بارگاہ دے وچ جا کے سلام نیاز پیش کردے نے کہ انہاں اللہ پاک دی محبت دے وچ حضور صلی اللہ علیہ وسلم دی عظمت و عزت و توقیر دا او ریکارڈ قائم کیتا کہ وہ جی مثل نہیں ملدی کدھر بھی۔ حضور دے صحابہ ایک نہیں، بلال حبشی ویکھو، ابو ذر غفاری ویکھو، کوئی ایک ابو ذر حریرہ انس خالد و اویس بزم فدا یعنی خیال محمد است۔ ابو ذر حریرہ انس خالد و اویس بزم فدا یعنی خیال محمد است۔ تو فرمایا کہ ہیچ کا سرا تان گردد او فنا نیست را در بارگاہ کبریا، چیس میں راج فلک کی نیستی آشکارا مذہب و دی نیستی۔ فرما دینے کہ آسمانہ دی طرف بلندی کرنا کی ہے کہ عجز و انکساری یہ نیستی ہے کہ نہ ہونا ہے، آشکارا مذہب و دی نیستی۔ ہر کوئی کہ بن کے بہندا ہے کہ میں آ بن جاواں میں آ بن جاواں۔ فرما دینے اللہ دی ذات پاک دا عاشق تے محب جڑا وہ آندا تیرے راہ چ مٹ جاواں، بس تیرے راہ دے وچ مٹ جاواں، بس اور کچھ نہیں چاہیے۔ اور فرما دینے فخرم بسست این کے کمینہ سگے تو غم، یہ محبت دے الفاظ نے۔ فخرم بسست این کے کمینہ سگے تو غم، میرے واسطے اتنا فخر کافی ہے، اس تو بعد اور کوئی فخر نہیں۔ فخرم بسست این کے کمینہ سگے تو غم، میں کمینہ تیرے دروازے دا کتا ہاں۔ نازم با زماں کے بلطفم خریدائی، تیرے میں اس وقت دے اتے ناز کرنا کہ جس وقت تو مینوں خریدیا ہے۔ یہ محبت دے لفظ نے، عقل والے اس چیز نو نہ سمجھ سکتے نے نہ انہاں نوں آندا ہے۔ جڑے سعادت مند بچے نے نا انہاں دی محبت اپنے والدین نال بڑی محبت ہوندی ہے، بہت محبت ہوندی ہے۔ وہ انہاں دے پیراں دی خاک نوں اپنے اکھاں دے اتے لاندے نے، انہاں دے پیر چومدے نے، وہ اسی ویکھے نے بندے جڑے کچھ بھی نہیں پڑھے ہوئے، انہاں دے دل دے چ بھی اپنے باپ دی محبت اس طرح دی ہوندی ہے۔ سمجھدے پے جے نا؟ تو یہ تو ایک عام جسمانی ہے نا، تو جنہ اللہ دی ذات پاک دی محبت نو ویکھیا ہوئے تو وہ انعام حاصل تو آندے نے فخرم بسست ہی کہ کمینہ سگے تو ہم
نازم با زماں کے بلطفم خریدائی چیست میں راج فلکی نیستی. فرما دے نے کہ تیرا عالم بالا دی طرف اپنے رب ذل جی طرف پرواز کرنا معراج کیے. فرما دے نے کہ عجز و انکساری اختیار کر نیستی اختیار کر کہ مٹ جا بڑھن دی کوشش فخر تے غرور چھڈ دے عاجز ہو جا. عبادت دا مقصود بھی عاجزی ہے. عبادت دا مقصود بھی کی ہے عاجزی ہے. آشکارا مذہب و دین نیستی. فرما دے نے کہ اللہ دی ذات پاک دے عاشقاں دا جے نام پوچھنا ہے انہاں دا مذہب تے دین کی ہے. فرما دے انہاں دا دین مذہب نہ ہونے کی ہے نہ ہونا ہے. کوئی سرمست کہتا تھا نہ ہم ہیں نہ ہم ہیں ہم بہر صورت وہی پیدا نہ ہم ہیں نہ ہم ہیں ہم. سمجھ آئی؟ ہاں جی. ایک مثال جناب دیندے نے تو اس ਨੂੰ ਸੁਣ ਲਵੋ تاکہ مکمل ہو جائے مزہ. در تری کے عشق محراب آیا پوسٹیڈوں چارک آمد از نیاز در طریقے عشق محراب ایاز. جناب فرما دے نے کہ محمود غزنوی دا غلام سی ایاز اور اس دا کم ہے سی کہ وہ ایاز محمود دے استبل دے وچ گھوڑیاں دی خدمت واسطے سی. وہ پھر گھوڑیاں دی خدمت واسطے جس وقت تو چارہ لیاوے انہاں دا گھاہ بھوس تے بڑا صاف ستھرا مٹی تو پاک تے چھنڈ پھوک کے تے جگہ دی صفائی. وہ محمود غزنوی جس وقت تو سنی یہ خدمت اور اخلاص ویکھیا تو اس دی نظر دے وچ وہ مقبول ہون لگ پیا. کی ہون لگ پیا؟ مقبول ہون لگ پیا. وہ خیر جویں جویں اس دی دنائی اس دی محبت ایاز دی محمود دے نال ودی گئی محمود دی ان دے نال ودی گئی. اصل تو محمود دی ہی ودی نا. ہاں جی ہاں سمجھی گل کہ نہیں؟ ہاں پھر یہ مسئلہ ہے تو ٹائم تھوڑا ہے. خیر بادشاہ نے انہوں پھر اتنا مقام کیتا کہ وہ بادشاہ کوئی فیصلہ نہ کرے جس وقت تک ایاز نہ ہوئے. وہ جویں جویں ایاز مقبول ہوندا گیا اوویں اوویں رہن والے نال دیاں دا حسد وددا گیا. وہ کوئی نہ کوئی شاید جڑی چوری ہوئے وہ محمود دے کول آکھن جی آ تہاڈا جڑا پہلے تو بولن نہ جس ویلے وہ زیادہ چوریاں کران لگ پے تے ہون لگ پیاں تے انہیں آکھیا جناب عرض وے بھی چوری تو لب پوے گی پر تساں سانو لبن نہیں دینی. انہیں آکھا نہیں میں لبن دیاں گا. انہیں آکھا ایاز نے کام کیتا کہ کمرہ بنوایا اندے دوالے حویلی بنائی تے اندے وچ ایک اس نے صندوق رکھیا تے اس دے وچ وہ جڑا اندے چپل سن پیراں دے ٹوٹیاں جتیاں تے وہ جڑا پورا رمبا سی تے اس دی واسکٹ پاٹی پرانی وہ نے اندے صندوق وچ رکھی تے وہ صندوق اندے کوٹھے چ رکھ کے انہوں جندرا ماریا باہر حویلی نو تو دیہڑی چ ایک دفعہ جاوے تے انہوں کھول کے تے ویکھ آوے. وہ بادشاہ جویں جویں ویکھن جاوے وہ آکھن جی اتھے رکھن کوئی شے گیا ہونا. بادشاہ آکھیا بھی لو تلاشی. جیسے تلاشی لئیوں نے تے انہوں جندرے نو توڑیوں نے پھر صندوق نو توڑیوں نے اندے وچوں پاٹی پوستین تے چپل ٹوٹے تے وہ جڑیاں کھڑاواں تے وہ جڑا اوندا نکل پیا. بادشاہ نو آکھ کے آئے سن بھی جینے جواہرات اتھوں ہر شے اوتھے وے اوتھے لبے کوئی شے نہ. بڑے مولانا روم پھر اپنے انداز جناب فرما دے نے کہ اوتھے منہ کالے ہون لگ پیو نے ڈر تو بھی ہن پیچھا کی جا کے آکھیے کدی کندھ پٹ کدی فرش پٹ شاید وچوں نکلے کوئی نہ. بھی ہن پیچھا آکھ کے آیا بھی لب کے لیانے اتھے شاید لبی کوئی نہیں. مولانا روم فرما دے نے کہ انبیاء علیہ السلام دے اتے جن آکھے بنظر بد ایس جہان دے وچ ویکھیا جس ویلے میدان قیامت آوے گا نا
اس وقت کہ سمجھ آئے گا جس نور چمکیا آکھے بھی انہاں دے قلبے اثر سوا خدا دی ذات پاک دی محبت تو اور کوئی چیز بھی موجود نہیں سی کہ انہاں دے منہ اس وقت کی ہو جان گے؟ کالے ہو جان گے۔ کی ہو جان گے انہاں دے منہ؟ خیر ایاز نو پوچھا بادشاہ نے صادقے بھی تو ایک ہی پکھنڈ بنایا سی؟ انہیں آکھا بادشاہ سلامت میں یہ جڑا اپنے آپ نو جا کے ہر روز وکھا کے تے ایک گل آکھدا ساں کہ ایاز تو آئے جڑا صندوق چیتے تو تیری تو آئے جڑا تو ہونے یہ سارا ان دا فضل ہے، اس دا کی ہے؟ محمود دا فضل ہے۔ کہ میں جی یہ گل ویکھن جاندا سا، مولانا روم آندے سن کہ عشق دے محراب دے وچ کہ جڑی عشق دے راہ دے وچ جڑا کہ ایاز ہے نا ان دے واسطے پوستینوں چارک آمد عاجزی دی وجہ تو پوستین تے چبر ایاز دے واسطے راہ عشق دا محراب ہے کہ راہ عشق دے محراب دے وچ کہ جڑا بندہ نماز پڑھے وہ عاجزی دا محراب ہوندا۔ سمجھ آ گئی جی گل دی کہ نہیں؟ کس دی محراب ہوندا؟ عاجزی دا محراب ہوندا۔ تے سانوں بھی دعا کرو کہ سب نو اللہ پاک عبادت کرن دی توفیق دے تے نال اے عاجزی دے محراب دے وچ کھلو کے، سمجھتے؟ تکبر تے غرور دے محراب وچ نا، عاجزی دے محراب دے وچ فرماندے نے پوستینوں چارک آمد از نیاز در طریق عشق محراب ایاز۔ اللہ دی ذات پاک ساڈے دل نو اپنی محبت نصیب فرماوے۔